او جگ نوں متاں سمجھاؤن آلا، او جگ نوں رستے وکھاؤن آلا، کسے دے آکھے تے کیویں رکدا، او حق دے رستے تے جان آلا۔ حسین ناں اے شرافتاں دا، حسین ناں اے صداقتاں دا۔ یزیدیت دی نجاستاں کوں او بھوئیں اندر دبا گیا اے۔ علی دے گھر دی لٹا کے چادر، علی دا وارث قیامتاں تک جہاں دی چادر بچا گیا اے۔ اجاڑ آیا جہاں دی رونق، نبی دا لوڈا فقیر بن کے، او کربلا دے مسافراں دا وزیر بن کے، امیر بن کے، کدی خلافت دا تاج پا کے، کدی او ٹردا سی ویر بن کے۔ لہو لہو سی حسین میرا، تے کربلا وچ قیام کر کے نماز انج دی او پڑھ گیا اے، او ہر یزیدی دے بوہے اگے علم پیمبر دا گڑ گیا اے۔ حسین دی اکھ نبی دی اکھ اے، حسین دا ہتھ نبی دا ہتھ اے۔ وجود دو نیں، اصول ہک اے، وجود دو نیں، اصول ہک۔